بسم الله الرحمن الرحيم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد.
بسم اللہ الرحمن الرحیم ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذلك الدین القیم فلا تظلموا فيهن أنفسكم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، میرے کول اے باندھ انبار اللہ، میرے کول اے باندھ انبار اللہ، تیری صفت ستار تے غفار اللہ، میرے کول بدیاں دے لکھاں خزانے، میرے اللہ تیرے کول بخشن دے لکھاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے، میرے جیا گنہگار کیوں بے آس ہوئے، گنہگار عاجز بکس تے بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا، میں ہر ویلے تیرے در تو منگا، میں ہر ویلے تیرے در تو منگا، تو دیندہ نہ تھکی تے میں لیندہ نہ سنگا، ہر جگہ تے ہر ویلے میری ایہو صدا ہے، میں بندہ ہاں تیرا تو میرا الہ ہے، ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک دی سورہ التوبہ آیت نمبر 36 ہے، اللہ رب العالمین نے اعلان فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا، اللہ پاک فرماندے نے کہ میرے نزدیک سال دے مہینیاں دی تعداد جو ہے وہ 12 ہے۔ اللہ پاک نے اس تعداد نو خود قرآن پاک دے اندر ذکر فرمایا، اسی زندگی بسر کرنے دن اور رات گزارنے، انسان بڑی سوچ، غور و فکر اور تدبر کرنے والا ہے، لیکن شاید کسی دے ذہن دے اندر یہ بات نہ آئی ہوئے کہ اے دنہ دا حساب و کتاب، مہینیاں دی تعداد، ایام دے نام کس دن تو انہاں دی ابتدا کیتی گئی،
تے جدو بندہ کائنات دے اندر غور و فکر کرتا ہے، تدبر کرتا ہے، تے پھر اللہ دی طرف رجوع کرنے والا بن جاندا ہے اور اللہ دے کولوں سوال کرتا ہے۔ تے اللہ پاک اپنے قرآن دے اندر اس بات دا بڑے ہی احسن انداز دے نال جواب دیندے نے کہ اللہ پاک فرماندے نے جس دن اس کائنات تے میں زمین اور آسمان نو پیدا فرمایا، اس وقت اللہ پاک نے سال دے مہینیاں دی تعداد دا ذکر فرمایا۔ اللہ پاک نے اس بات نو بیان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دے نے ان عدت الشہور عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها اربعۃ حرم ذلک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم۔ اللہ پاک فرماندے نے میرے نزدیک مہینیاں دی تعداد 12 ہے۔ فی کتاب اللہ، اللہ پاک نے اس تعداد کو لوح محفوظ دے اندر نقل کر دیتا۔ یوم خلق السماوات والارض، جس دن اللہ پاک نے زمین اور آسمان نو پیدا فرمایا، اسے دن تو اللہ پاک نے مہینیاں دی تعداد دا ذکر فرمایا کہ سال دے مہینیاں دی تعداد 12 ہوئے گی۔ انہاں دے نام مختلف رکھے ہون گے، اسویں مہینیاں دے اعتبار دے نال انہاں دے نام مختلف ہون گے۔ اگر ہجری مہینیاں دی بات کی جائے، اسلامی مہینیاں دی بات کی جائے، انہاں 12 مہینیاں دے نام مختلف ہون گے۔ اگر دیسی مہینیاں دی بات کی جائے، انہاں دے نام مختلف ہون گے۔ ہر بندے نے اپنے اپنے اعتبار دے نال مہینیاں دے ایام دی تعداد نو کم اور زیادہ کیتا، لیکن سال دے مہینے 12 ہی ہون گے۔ اور اللہ پاک نے ان 12 مہینیاں دے اندروں اللہ خالق کائنات نے 4 مہینے حرمت والے ذکر کیتے، منہا اربعۃ حرم۔ اللہ پاک فرماندے نے 4 مہینے حرمت والے نے، 12 مہینے 4 انہاں دے اندروں حرمت والے۔ اور حرمت والے بھی کیسے مہینے نے؟ اللہ پاک دے پیارے حبیب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمایا۔ حضرت ابی بکرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث میں بیان فرما دے نے، اور صحیح بخاری دے اندر روایت نقل ہے۔ حضرت ابی بکرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، آقا علیہ السلام نے فرمایا السنۃ 12 شہرا، اللہ پاک نے سال دے مہینیاں دی تعداد 12 مقرر کر دیتی ہے۔ منہا اربعۃ حرم، اے دے اندروں اللہ پاک نے 4 مہینے حرمت والے بنا دیتے۔ جس وقت نبی صلی اللہ علیہ وسلم دے کولو انہاں 4 حرمت والے مہینیاں دے متعلق پوچھا گیا کہ یہ 4 مہینے حرمت والے کیڑے نے، کیوں اللہ پاک نے 12 دے اندروں 4 مہینے حرمت والے رکھے؟ تے آقا علیہ السلام نے فرمایا یہ 4 مہینے جڑے حرمت والے نے، انہاں نو اللہ پاک نے اسلام تو بعد حرمت انہاں دی قائم نہیں بیان فرمائی، بلکہ جس دن تو زمین اور آسمان نو پیدا فرمایا، اسے دن تو اللہ پاک نے انہاں مہینیاں دی حرمت نو قائم کیتا۔ زمانہ جاہلیت دے اندر علی میرے محبوب پیغمبر نو نبی بنا کے معبوس نہیں فرمایا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو علی اللہ پاک نے نبوت عطا نہیں فرمائی۔ اس تو پہلے مکہ دے اندر مشرکین مکہ اور دیگر جتنے لوگ سن انہاں مہینیاں دی حرمت نو قائم رکھتے سن۔ ابتدائی اسلام دے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں 4 مہینیاں دی مزید حرمت کو بیان فرمایا۔
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا زمانہ جاہلیت کے اندر جس وقت اللہ پاک نے ہلے نبی صلی اللہ علیہ وسلم نو نبوت عطا نہیں فرمائی، اے لوگ مکے دے رہن والے انہاں 4 مہینیاں دی حرمت نو قائم رکھ دے سائے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ثلاثۃ متوالیات، 3 مہینے ایسے نے جڑے پے در پے، ایک تو بعد دوسرا، دوسرے تو بعد تیسرا مہینہ ہے۔ اللہ دے پیغمبر جی یہ اگے پیچھے آن والے 3 مہینے کیڑے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں دے اندروں پہلا مہینہ ذی القعدہ دا مہینہ ہے، دوسرا مہینہ ذی الحج دا مہینہ ہے، تیسرا مہینہ محرم دا مہینہ ہے۔ یہ 3 مہینے لگاتار آندے نے جڑے سال دے تو آخری مہینے نے، اور سال دا ایک پہلا مہینہ انہاں دی حرمت نو کیوں قائم کیتا جاندا؟ زمانہ جاہلیت دے اندر جڑے لوگ حج دی غرض دے نال مکے دا سفر کر دے ایک مہینہ پہلے مکے دے اندر آ جاندے۔ زمانہ جاہلیت دے اندر ذی الحج دے مہینے دے اندر لوگ بیت اللہ دا طواف کرن واسطے آیا کردے سن۔ دین اسلام دے اندر حج دا طریقہ اور زمانہ جاہلیت دے اندر حج دا طریقہ مختلف ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مسلماناں نو جس وقت بیت اللہ دا طواف کرن دا حکم دیتا تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے لباس نو زیب تن کر کے، اپنے جسم تے لباس نو زیب تن کر کے اچھا لباس پہن کے بیت اللہ دا طواف کرنا ہے۔ زمانہ جاہلیت دے اندر یہ لوگ اپنے کپڑیاں نو اتار دیا کر دے اور بیت اللہ دے گرد ننگے ہو کے چکر لگان دے۔ انہاں دا عقیدہ اے ہویا کردا کہ ساڈے جڑے کپڑے نے حلال مال دے نال نہیں بنے، اس واسطے اپنا لباس اتار دیں دے اور بیت اللہ دے گرد چکر لگان دے۔ لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے مسلمانوں نو دین اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، دین اسلام حیا والا مذہب ہے۔ آقا فرماندے نے مکمل لباس زیب تن کر کے بیت اللہ دے گرد چکر لگانا ہے، اور انہاں حاجیاں دی آمد دے اندر زمانہ جاہلیت دے اندر اے لوگ اس مہینے دی ذی القعدہ حج تو پہلا مہینہ جڑا ہے اس دی حرمت نو قائم رکھ دے، تاکہ آن والے جڑے لوگ نے انہاں دی قدر کیتی جائے، انہاں نو کھانا کھلایا جائے، انہاں نو پانی پلایا جائے۔ پھر اسی طرح حج دا مہینہ ذی الحج دا مہینہ جڑا عید الاضحیٰ یوم النحر قربانی دا مہینہ ہے، اس مہینے دے اندر لوگ بیت اللہ دے اندر آندے عبادات کر دے۔ پھر 1 مہینہ محرم دا پھر رک جاندے تاکہ جڑے لوگ آئے نے وہ واپس چلے جان، اور مکہ دے اندر عرب دے اندر جڑی لڑائی شروع ہو جاندی، یہ لڑائی کئی نسلوں تک چل دی، اور یہ لوگ انہاں 3 مہینیاں دے اندر لڑائی تو رک جاندی۔ جس وقت آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں 4 حرمت والے مہینیاں دا تذکرہ فرمایا، ثلاثۃ متوالیات، 3 مہینے مسلسل آن والے اور 1 مہینہ جس سے متعلق آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چوتھا مہینہ رجب دا مہینہ ہے، ورجب المذر الذی بین الجمادى والشعبان، جڑا جمادی الثانی اور شعبان دے درمیان آندا ہے۔ رجب دا مہینہ، اس مہینے دے اندر لوگ دوبارہ آیا کر دے اور بیت اللہ دے گرد طواف کریا کر دے۔ اس مہینے دے اندر لوگ لڑائی تو رک جایا کر دے، اس مہینیاں دی حرمت نو قائم رکھ دے۔ یہ زمانہ جاہلیت کی بات سی۔ آقا علیہ الصلوۃ والسلام جس وقت آپ نو نبوت مل گئی، صحابہ کرام نے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا، اے اللہ دے پیغمبر اے جڑے 4 مہینے حرمت والے نے زمانہ جاہلیت دے اندر اسی انہاں 4 مہینیاں دے اندر لڑائی تو رک جایا کر دے، اے اللہ دے پیغمبر ہن ساڈے واسطے کی حکم ہے؟ اسی تاڈا کلمہ پڑھ لیا، دین اسلام نو قبول کر لیا،
زمانہ جاہلیت دی ہر اچھی اور برے رسم و رواج کو چھوڑ دیتا، جو دین اسلام نے حکم دیتا وہ دے مطابق اسی اپنی زندگیاں بسر کیتیاں۔ اے اللہ دے پیغمبر، ذوالقعدہ دا مہینہ آ گیا ہے، ہن ساڈے واسطے کی حکم ہے؟ انہوں نے سوال کی کردے نے؟ اللہ پاک نے سورۃ البقرہ دے اندر اس وقت دے صحابہ کرام دا سوال جڑا ہے اللہ پاک نے قرآن دا حصہ بنا دیتا۔ اللہ خالق کائنات اعلان فرما دے نے یسألونک عن الشہر الحرام، جس وقت آقا علیہ السلام دے کولوں سوال کیتا عن الشہر الحرام، اللہ دے پیغمبر جی انہاں حرمت والے مہینیاں دے متعلق اسی تاڑے کولوں سوال کرنیا قتال فیہ، انہاں مہینیاں دے اندر لڑائی کرنا کیسا ہے؟ زمانہ جاہلیت دے اندر اسی انہاں مہینیاں دے اندر لڑائی تو رک جایا کر دے سا۔ اللہ دے پیغمبر جی ہن ساڑے واسطے کی حکم ہے؟ اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل فرمایا، قل اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو قتال فیہ کبیر، اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو انہاں مہینیاں دے اندر لڑائی کرنا بہت بڑا گناہ ہے۔ یہ 4 مہینے حرمت والے جے اندر ذوالقعدہ، ذوالحج، محرم اور رجب، انہاں دے اندر لڑائی کرنا کبیرہ گناہ دے اندر۔ اور پھر ایسے آیت دے اندر اللہ رب العالمین فرما دینے ذالک الدین القیم، اے مضبوط دین ہے کہ فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینیاں دے اندر اپنے نفسات ظلم نہ کریا جائے۔ اللہ دے پیغمبر کون بندہ ہے جڑا اپنے آپ تے ظلم کرے گا؟ کوئی بھی ایسا ممکن نہیں کہ انسان اپنی جان تے اپنے نفس سے ظلم کرے۔ آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ، اللہ پاک نے جڑی یہ بات بیان فرمائی ہے فلا تظلموا فیہن انفسکم، ان 4 حرمت والے مہینیاں دے اندر ظلم نہ کریا جے۔ آقا فرمان دینے اس سے مراد یہ ہے کہ جس طرح اللہ پاک خاص دنہ دے اندر نیکی دے اجر نو بڑھا دیا کر دینے، رمضان المبارک دا مہینہ آئے اللہ پاک ایک نیکی نو 700 گنا تک بڑھا دین دینے۔ اگر اشرائے ذوالحج آئے، ذوالحج دے پہلے 10 ایام آ جائے، اللہ پاک اینا دنہ دے اندر نیکی دے اجر نو دگنا کر دیا کر دینے۔ اسی طرح محرم دے پہلے 10 دن آ جائے، اللہ پاک اینا دنہ دے اندر نیکی دے اجر نو بڑھا دیا کر دینے۔ جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دائے، اللہ پاک پچھلے سال دے گناہ نو معاف فرما دین دینے۔ جیڑا بندہ 10 محرم، 9 محرم اور 11 محرم دا جیڑا بندہ روزہ رکھ دائے، اللہ پاک پچھلے 2 سال دے گناہاں نو معاف فرما دین دینے۔ جس طرح ایام دے اندر اللہ پاک نیکی دے اجر نو بڑھا دیا کر دینے، اسی طرح انہاں حرمت والے مہینیاں دے اندر اللہ پاک گناہ نو بھی زیادہ کر دین دینے۔ جس طرح ایک نیکی کرو 10 مل دیاں نے، رمضان دے اندر مزید بڑھا دیتا جاندہ ہے۔ اینا حرمت والے مہینیاں دے اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو ایک حدیث ذکر فرما دینے، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرما دینے اللہ پاک نے اس کائنات کے اندر انسانانو پیدا کیتا، ان انسانہ دے اندروں اللہ پاک نے نبیانو سب تو زیادہ فضیلت عطا فرمائی۔ پھر نبیان دے اندروں میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سب تو زیادہ مقام اور مرتبہ عطا فرمایا۔ اللہ پاک نے مہینیاں نو پیدا فرمایا، اللہ پاک نے رمضان نو سب تو زیادہ فضیلت عطا فرمائی، اللہ پاک نے ایام نو پیدا فرمایا،
فرمایا جمعے دے دن نو سب تو زیادہ فضیلت عطا فرمائی. اسی طرح اللہ پاک نے مہینیاں دے اندروں انہاں 4 مہینیاں دی حرمت نو قائم فرمایا اور اللہ پاک انہاں مہینیاں دے اندر نیکی دے اجر نو بڑھا دیندے نے اور اے دے نال نال گناہ نو بھی ڈبل کر دیندے نے. اگر نیکی کر دیو اجر زیادہ ملے گا, اگر گناہ کر دیو تے گناہ دی سزا بھی انہاں مہینیاں دے اندر ڈبل کر دیتی جاندی. پھر امام ابن قتادہ رحمت اللہ علیہ حدیث بیان فرماندے نے کہ اللہ پاک نے جس طرح ایام دے اندروں, دناں دے اندروں, راتاں دے اندروں ہر چیز نو مخصوص کر لیا, اسی طرح مہینیاں دے اندروں یہ 4 مہینیاں دی حرمت نو قائم کر دیا. اور اگر اینا مہینیاں دے اندر تسی نیکی نہیں کر سکتے تے گناہ بھی نہ کرو, کیونکہ اینا مہینیاں دے اندر گناہ دی سزا ڈبل کر دیتی جاندی. آقا علیہ السلام فرما دینے کہ انہاں مہینیاں دی حرمت نو اللہ پاک نے اس واسطے قائم کیتا. انہاں دی 4 مہینیاں دی بڑی اہمیت ہے. جدہ اس زمانہ جاہلیت دے اندر لوگ انہاں مہینیاں دے اندر لڑائی نو چھوڑ دیا کر دے سائیں, اسی طرح اسلام نے بھی انہاں مہینیاں دی حرمت نو قائم رکھیا. جس وقت ذوالقعدہ دا چاند نظر آ جاندا, جتنیاں بڑیاں لڑائیاں ہوندیاں انہاں مہینیاں دے اندر میرے محبوب پیغمبر نے لڑائی نہیں کی تھی. رمضان المبارک دا مہینہ بڑی مقدر والا, سعادت والا, برکت والا, لیکن اس مہینے دے اندر جنگ کیتی گئی. ذی الحج دے مہینے دے اندر میرے محبوب پیغمبر نے جنگ نہیں کی تھی. ذوالقعدہ دے اندر کوئی غزوہ نہیں ہویا, محرم دے اندر کوئی جنگ نہیں ہوئی, اور نہ ہی رجب دے اندر کوئی جنگ ہوئی ہے. انہاں مہینیاں دے اندر حجاج جڑے لوگ حج کرن جاندے نے انہاں دی مہمان نوازی, انہاں دی آمد, انہاں دی ضیافت دا اہتمام کرنا, انہاں دی رہائش دا اہتمام کرنا, انہاں نو کھانا کھلانا. آج بھی بیت اللہ دے غیرت جس وقت حاجی آندے نے, اے عرب کے لوگ اتنے مہمان نواز نے, اپنے گھراں دے اندروں کھانے پکا کے انہاں حاجیاں وہاں سے لے کے آندے نے, انہاں نو پانی پلایا جاندا ہے. اور اسی طرح جس وقت رجب دا مہینہ اور نبی صلی اللہ علیہ وسلم نے رجب کے مہینے دے اندر عمرہ کیتا اور انہاں 4 مہینیاں دی حرمت نو قائم فرمایا. سب تو زیادہ تکلیف دی بات محرم دے مہینے دے اندر ہے. جڑے لوگ اسلام تو دور نے, جڑے صحابہ کرام تے تبرہ کردے نے, نوحہ کردے نے, زنجیر زنی کردے نے, اس تو علاوہ مسلمان کچھ اس مہینے دے اندر نوحہ کرنا اپنا حق سمجھ دے. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, صحیح مسلم دے اندر روایت نقل ہے, آقا فرماندے نے اربع فی امتی من امر الجاہلیت لا یترکونہن. آقا علیہ السلام فرماندے نے میری امت دے اندر 4 کم ایسے نے جڑے زمانہ جاہلیت دے اندر بھی کیتے جاندے سن. اسلام تو پہلے جس وقت جہالت سے اس وقت بھی اے لوگ انہاں کماں دے اندر شامل سن, لیکن میری امت دے اندر قیامت تک 4 چیزاں پائیاں جان گیاں. لا یترکونہن, آقا فرماندے نے میری امت دے لوگ یہ 4 قسم دے کم ہرگز نہیں چھوڑن گے. انہاں نو جتنا بھی سمجھا لیا جائے, انہاں نو جتنا بھی دس لیا جائے, یہ 4 کم نہیں چھڑ سکدے. اللہ دے پیغمبر جی یہ 4 کم کیڑے نے اور لوگ انہاں 4 کماں نو کیوں نہیں چھڑ دے؟ آقا علیہ السلام فرماندے نے الفخر فی الاحساب
سب تو پہلے نمبر تے اپنے حسب و نسب تے فخر کرنا، اپنی برادری تے فخر کرنا، اپنے کاروبار تے فخر کرنا، اپنے مال جائیداد تے فخر کرنا۔ آقا علیہ السلام فرماندے نے زمانہ جاہلیت دے اندر لوگ اپنے حسب تے بڑا فخر کریا کر دے سن، اور جنگاں دے اندر جس وقت کوئی مد مقابل آندا سب تو پہلے اپنا تعارف کراندا کہ میرا فلاں نسب فلاں حسب الفخر فی الاحساب۔ ایک قیامت تک لوگ اپنے نسب تے فخر کرتے رہے۔ آقا علیہ السلام نے اس بات کو منع فرمایا۔ ذات، برادری، قبیلہ اس سے فخر کرنا محبوب پیغمبر دے کولوں جائز نہیں ہے۔ اور دوسرے نمبر تے آقا علیہ السلام فرما دینے وَالطَّعْنُ فِي الْأَنْسَابِ، اپنے نسب تے دوسرے نو تانا دینا۔ زمانہ جاہلیت دے اندر لوگ اپنے قبیلیاں تو ایک دوسرے نو تانا دیا کر دے، اسی طرح اس دور دے اندر لوگ اپنی برادری نو ذکر کر کے دوسریاں برادریاں نو تانا دین دینے۔ آقا علیہ السلام نے اس بات تو منع فرمایا۔ تیسرے نمبر تے آقا علیہ السلام فرما دینے وَالْإِسْتَسْقَاءُ بِالنُّجُومِ، لوگ نجومیاں دے کول جان گے، ستاریاں تو اپنے زندگی دے احوال جانن دی کوشش کرن گے، نجومی دے کول جان گے کہ میری قسمت کا پتہ چل جائے، میری قسمت پتہ چل جائے آن والے وقت دے اندر کی ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے نجومی دے کول، کسے ہاتھ دیکھن والے دے کول جائے گا، 40 راتاں تک اس دی اللہ پاک عبادت قبول نہیں فرمانے، 40 راتاں اس دی عبادت قبول نہیں کیتی جائے گی۔ اور آقا علیہ السلام نے فرمایا چوتھے نمبر تے وَالنَّيَاحَةُ، نوحہ کرنا، پٹنا، اپنے سینے تے ہاتھ مارنا، اپنے چہرے تے ہاتھ مارنا، اپنے گریبان نو چاک کرنا۔ آقا علیہ السلام نے منع فرمایا۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے، آقا علیہ السلام فرما دینے الناحۃ اذا لم تتب قبل موتها، ایسا بندہ جس نے اپنی زندگی کے اندر نوحہ کیتا، اپنے گریبان نو چاک کیتا، اپنی زبان نو بلند کیتا۔ آقا علیہ السلام نے فرمایا نوحہ کرنا، گھر دے اندر فوتی ہو جائے، گھر دے اندر کوئی دکھ تکلیف آ جائے، اپنا قریبی کوئی انتقال کر جائے، اپنی اولاد دے اندر کوئی انتقال کر جائے، والدین دے اندر کوئی انتقال کر جائے، تاڑے بچیاں دے اندر کوئی انتقال کر جائے، آقا علیہ السلام نے فرمایا بلند آواز دے نال آہو پکار کرنا، اپنے سینے نو اپنے گریبان نو چاک کرنا، اپنے کپڑے پھاڑنے، منہ دے اندروں طرح طرح دیاں آوازاں نکالنیاں، اپنے چہرے تے تھپڑ مارنے۔ آقا علیہ السلام نے منع فرمایا۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت آپ کے بیٹے انتقال کر گئے، اپنے ہتھاں دے اندر بیٹے نو اٹھایا ہے۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اولاد ہر بندے نو پیاری ہے، جس وقت بیٹا انتقال کر گیا محبوب پیغمبر نے اپنے بیٹے نو ہتھاں دے اندر اٹھایا ہے۔ آقا علیہ السلام خاموش نے، اکھاں دے اندروں آنسو بہ رہے نے، اور آنسو دے قطرے بیٹے دی میت تے گر رہے نے۔ صحابہ کرام فرمان لگے اللہ دے پیغمبر جے تس اس بات دا حکم دیتا کہ جس وقت کوئی اپنا پیارا انتقال کر جائے نوحہ نہیں کرنا، زبان دے اندروں تکلیف دا اظہار نہیں کرنا۔ اللہ دے پیغمبر جے ہاتھ دے اندر بیٹے دی میت موجود ہے، اللہ دے پیغمبر جی اکھاں دے اندروں آنسو بہ رہے نے، میرے محبوب پیغمبر فرما دینے میرے صحابہ جس وقت تکلیف آئے، پریشانی آئے، جس وقت اپنا قریبی کوئی انتقال
نکال کر جائے، زبان دے اندروں کوئی ایسا لفظ نہ نکالنا، لیکن اکھاں تے انسان دا بس نہیں چلدا، اکھاں دے اندروں آنسو بہ رہے نے، اے تکلیف دا عالم ہے، لیکن میری زبان دے اندروں کوئی بھی ایسا لفظ نہیں نکلیا، تکلیف دے وقت دے اندر زبان دے اندروں ایسا لفظ نکالنا جڑا اللہ پاک کی ذات نو پسند نہ آئے، اے نوحے دے عمل دے اندر آ جاندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے الناحۃ اذا لم تتب قبل موتها، ایسا بندہ جس نے دنیا دے اندر نوحہ کیتا ہوئے، جس نے دنیا دے اندر تکلیف دے وقت آہو بخار کیتی ہوئے، اپنے گریبان نو چاک کیتا ہوئے، اپنے کپڑے پھاڑے ہوئے، بلند آواز دے نال اپنے منہ دے اندروں آوازاں نکالیاں ہوئے، آقا فرماندے نے اگر موت تو پہلے اس نے توبہ نہ کی تھی، اس نے توبہ نہ کی تھی، اس حالت دے اندر انہوں موت آ گئی، آقا فرماندے نے تقام یوم القیامت وعلیہا سربال من قطران ودرع من جزن، آقا فرماندے نے گندک کی کمیز قیامت والے دن انہوں پہنائی جائے گی۔ جڑا بندہ دنیا دے اندر تکلیف دے وقت نوحہ کردا ہے، اپنی زبان دے اندروں الفاظ نکالدا ہے، آقا علیہ السلام نے فرمایا تکلیف آئے زبان دے اندر لفظ کی نکلنے چاہیے نے انا للہ و انا الیہ راجعون، اے اللہ تکلیف تیری طرف آئی ہے، اے اللہ تیری طرف واپس اٹھانا، اے اللہ یہ تیری امانت سی تیری طرف واپس لٹا دیتی، اے اللہ خوشیاں بھی تو عطا کرنے والا ہے، اے اللہ تکلیف آئیے اے اللہ تیری طرف لٹا دینا۔ ماہ محرم دے اندر کچھ لوگ حضرت حسین دی شہادت نوحہ کرنا اسلام دا حصہ سمجھ دینے اور ماتم کرنا اسلام دا حصہ سمجھ دینے۔ آقا علیہ السلام نے فرمایا ایک تے اینا حرمت والے مہینے، 4 مہینے حرمت والے ذوالقعدہ، ذوالحج، محرم اور رجب، انہاں دے اندر جیڑی غلطی گناہ کرو گے ایدی سزا نو ڈبل کیتا جائے گا، اور پھر اس خاص محرم دے مہینے دے اندر اپنی زبان دے اندروں ایسے الفاظ نکالنا، صحابہ کرام دی شان دے اندر گستاخی کرنا، صحابہ کرام نو برا پلا کہنا اور طرح طرح دیا باتاں لوگ کر دینے، ایسیاں باتاں کرنا، آقا علیہ السلام نے ممانت فرمائیے انہاں مہینیاں دے اندر جتنی زیادہ ہو سکتی ہے نیکی کرو، اپنے گناہاں دی معافی منگو، اللہ دے کولو توبہ استغفار کرو۔ اگر زندگی دے اندر کسے میت نوحہ کر چکے ہو، زندگی دے اندر کسے اپنے پیارے دی وفات دے وقت زبان دے اندر ایسے لفظ نکال چکے ہو، اللہ دے کولو اپنے گناہاں دی معافی منگو۔ زندگی دے اندر کبھی بھی کسے وقت کوئی تکلیف آ جائے تے زبان دے اندروں ایہو لفظ نکلنے چاہیے نے انا للہ و انا الیہ راجعون، اے اللہ تکلیف تیری طرف آئیے، اے اللہ تیری طرف لٹا رہے ہیں، خوشی آئے الحمدللہ اللہ دا شکر ادا کرو، انشاءاللہ اللہ دنیا اور آخرت دونوں بہتر فرما دیں گے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔